حضور مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ذات گرامی ایک ایسی عظیم ذات جنہ دا سلسلہ نسب 27 واسطیاں دے نال امیر المومنین خلیفۃ المسلمین حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال جا کے مل گئی اور پھر حضور مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا شمار اونا اولیاء دے وچ کیتا گیا ہے جنہ دیاں بشارتاں اونا دی آمد تو قبل جڑیاں نے وہ مشہور ہو چکیاں سن آپ دے والد گرامی حضرت مخدوم پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ بیعت ان واسطے حضرت شیخ عبدالقدوس گنگوہی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ چاظر ہوئے تو شیخ عبدالقدوس گنگوہی فرمان لگے کہ حضرت جو تسی چلے جاؤ علوم دینیہ دے وچ مشغول ہو جاؤ تحصیل علم جڑا وہ مکمل کر کے پھر تسی واپس آؤ پھر بیعت ہو جانا کیوں اس واسطے آپ نے ایک بڑا کمال دا جملہ دیتا شیخ فرماندے نے کہ جڑا درویش علوم دینیہ تو بغیر اس لائن تے آئے فقر چاہ جائے درویشی وچ آ جائے وہ گویا ایسا ہی ہے جویں او کھانا جدے وچ نمک نہ ہوئے یعنی جس طرح نمک تو بغیر کھانا بے مزہ محسوس ہوندہ ہے اس طرح علوم دینیہ تو بغیر درویش بھی جڑا ہے وہ بے مزہ محسوس ہوتا ہے فرمایا جاؤ علوم دینیہ چ مشغول ہو جاؤ مخدوم پاک عرض کر دینے حضور منو اپنی زیست دا علم نہیں ہے پتہ نہیں اس واسطے میں بیعت ان واسطے حاضر ہویا آپ نے فرمایا آجی وہ وقت بڑی دور ہے اس تو قبل اللہ پاک نے تو اڈے کو ایک بڑا خاص اور بڑا اہم کام جڑا اللہ پاک نے تو اڈے کو لینے عرض کیتی حضور ہو کیڑا کام میں آپ نے فرمایا کہ میں تو اڈی پیشانی دے اندر ایک ایسا نور چمکدا ہویا ویکھ رہا کہ اس نور دی روشنی شرق تو لے کے غرب تک پھیل جائے گی اللہ تو انہیں ایک ایسا بیٹا عطا فرمائے گا جس بیٹے دا تذکرہ شرق تو لے کے غرب تک ہوئے گا اور اگر میں اس دے ظہور تک زندہ رہا تو میں اس دا وسیلہ دے کے اللہ دی بارگاہ دے وچ قرب دی دعا کراں گا اندازہ فرماؤ شیخ عبدالقدوس جنہ دے بارے اتھو تک بیان فرمان اور پھر پیران دے پیر غوثے سمدانی شہباز لامکانی شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک جنگل دے اندر مراقبے چ مشغول نے تو غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں ویکھنا کیا کہ ایک آسمانہ تو نور چمک دے پیا جس نور دی روشنی دے اندر سارا عالم جڑا ہے وہ منور ہو گیا ہے روشن ہو گیا ہے جگمگ کرنا شروع ہو گیا ہے آپ فرماندے نے میں اللہ دی بارگاہ چرس کرنا کہ مولا اے نور پاک کس ہستی دا نور ہے جدی اتنی روشنائی کہ سارا عالم منور ہو چکی آئی دی روشنی دے اندر غیب اچھو آواز آئی ہے عبدالقادر تیرے زمانے تو 500 سال بعد جدو ہر جانب شرک پھیل جائے گا بدعات عام ہو جان گیا فرمایا ایسے عالم دی اندر سرہند شریف دی وچ ایک ایسا جوان پیدا ہوئے گا وہ سارے شرک نو ختم کر دے گا بدعات نو ختم کر دے گا اللہ دے دین نو نوے سرو ایک واری پھر تازگی بخش دے گا
اور حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ فرماندے نے جدو میں بشارت سنی تو میں اپنی چادر اتاری. غوث اعظم رضی اللہ تعالیٰ نو پیران دے پیر اپنی چادر اتارن. اندازہ فرماؤ نا آج استاد اگر اپنی چادر اپنے شاگرد نو دے دے وے تے شاگرد اپنی قسمت تے ناس کر دے. اگر پیر مرید نو چادر عطا کر دے وے او مرید اس پیر دی ادا دے ہوتے ناس کر دے. تے پیران دے پیر غوث سمدانی شہباز لامکانی شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ نو اگر آپ اپنا خرقہ مبارک کسے نو عطا فرمان تے پھر دیکھو اس ولی دی کی شان ہوئے گی, اس ولی دا پھر کی مقام ہوئے گا. آپ نے اپنے چادر مبارک نو اتاریا اور اس چادر دے اندر اپنے کمالات نو آپ نے ظاہر فرما کے او دے وچ سمیٹ کے آپ نے اپنی اولاد نو نصیحت کی تھی. فرمایا میرے تو بعد اگر کوئی ایسا بندہ آ جائے 500 سال بعد وہ شخص آئے گا, فرمایا جڑا دین نو نوے سرے تو تازہ کر دے وے گا, تازگی بخش دے وے گا, شرک نو ختم کر دے وے گا, او دی صحبت نو اختیار کرنا کیمیائے سعادت ہوئے گا. او دے خلفاء اور او دے جانشین اور او خود آپ بارگاہ سمدیت دا مقبول ہوئے گا. فرمایا ایسے شخص دے نال اگر ملاقات ہو جائے تے اے میری چادر انہوں عطا کر دیو, آکھیو غوث سمدانی نے تیرے واسطے تحفہ بھیجے آسی. اور روایات دے اندر مل دے کہ آپ دی نسل پاک دے وچو سید شاہ سکندر رحمت اللہ تعالیٰ علیہ غوث پاک دے جو کہ پوتا لگ دے, آپ دا زمانہ پاک کے تے ادھرو مجدد پاک دا ظہور ہویا تے آپ دی ملاقات 1013 سن دے اندر ملاقات ہوئی تے آپ نے وہ چادر غوث پاک علی جڑیے مجدد پاک نو عطا فرمائی. فرمایا پیران دے پیر نے تواڈے واسطے تحفہ بھیجے آسی, جڑا تحفہ انہاں دی نسل در نسل چلدا آ رہا سی. اور آج او چادر میرے تک پہنچی ہے, میں غوث پاک دی امانت نو تواڈے سپرد پیا کرنا وا. اندازہ فرماؤ. اور شیخ احمد جام رحمت اللہ تعالیٰ علیہ 6 صدی دے بڑے بزرگ گزرے نے, صاحب کرامت ولی گزرے نے. آپ فرماندے نے کہ میرے تو بعد 70 شخص میرے ہم نام آنگے, انہاں دا نام بھی احمد ہے. فرمایا میرے تو بعد میرے ہم نام 70 آدمی آنگے, 70 شخص آنگے, اور وہ سارے بڑے بڑے عظیم المرتبت ہونگے, بڑے بڑے اعلیٰ شان دے مالک ہونگے. فرمایا اونا وچو جڑا آخری شخص آئے گا میرے تو 400 سال بعد آئے گا, اور وہ 70واں شخص ہوئے گا جدا نا احمد ہوئے گا. آپ نے فرمایا وہ ایسا شخص ہے کہ او دے صدقے نال اللہ تعالیٰ پورے عالم اسلام دے وچوں شرک نو ختم فرما دے گا. اور اے بشارت حضور مجدد پاک رضی اللہ تعالیٰ نو آپ دے متعلق ایک صاحب کرامت بزرگ دے کے جا رہے ہیں. ملا عبد الرحمن جامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نقل فرماندے نے کہ شیخ احمد جام رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی سن وفات 600 ہجری ہے, اور 400 سال بعد مجدد پاک پیدا ہو رہے نے. گویا کہ شیخ احمد جام 6 صدی دے بزرگ جنہ دے متعلق بشارت دے کے گئے سنو, کوئی اور نہیں, سنیا دا مجدد الفسانی شیخ احمد سرہندی رحمت اللہ تعالیٰ علیہ آپ ہی نے. اور آؤ حضرت داود کیسری, داود کسری بھی بعض جگہ دوتے آپ دا نام لکھے ہے. حضرت داود کسری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے ایک بڑے کمال دی بات ذکر فرمائی, جس دا اکثر حصہ حدیث پاک دے نال بھی مل دائی. میں دونوں عرض کرانگا. حضرت داود کیسری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کہ انبیاء سابقہ انبیاء اولو العظم انبیاء جڑے سن اونا دا زمانہ شریعت 1000 سال تک رہے ہیں.
پھر فرماندے نے کہ ہر کوکب دا دورہ 1000 سال تک ہوندے، ہر اسم دا دورہ 1000 سال تک کے، 1000 سال تو بعد پھر نوی شریعت آندی ہے، نوے نبی دی شریعت جڑی وہ عام ہوندی رہی۔ آپ فرماندے نے اسی طرح اس ہی ترتیب نو اگے بڑھاندیاں آپ فرماندے نے جتھے ہر اسم 1000 سال دا دورہ کردا ہے، ہر کوکب 1000 سال دا دورہ کردا ہے، اولو العظم انبیاء دا زمانہ شریعت 1000 سال تک چلے ہے۔ آپ فرماندے نے اسی طرح حضور علیہ السلام دی امت دے اندر ہر 1000 سال تو بعد ایک ایسا مجدد پیدا ہوئے گا جڑا دین نو ایک باری پھر تر و تازہ کر دے گا، دین نو ایک باری پھر رہنائی بخش دے گا، دین نو ایک باری پھر تازگی بخش دے گا۔ اور حضرت شیخ احمد سرہندی رحمت اللہ تعالی علیہ حضور مجدد پاک امام ربانی آپ دی ذات پاک بھی ہونے کہ جنہاں نے سرکار دی شریعت نو سرکار دے دین نو ایک باری پھر نمی تازگی بخش دیتی، تے لوگاں نے آکھیا کہ اس وقت دے مجدد حضرت شیخ احمد سرہندی رحمت اللہ تعالی علیہ آپ ہی نے۔ اور آؤ توجہ فرماؤ، آپ دے والد گرامی فرماندے نے آپ دی ولادت باسعادت دے ہوتے، بلکہ اس تو قبل میں حدیث پاک بھی نالزم کرا، آقا علیہ السلام نے فرمایا، حضرت داؤد کیسری فرماندے نا ہر 1000 سال تو بعد زمانہ شریعت چینج ہوندا رہیا صاحب کا انبیاء دے اندر۔ آپ فرماندے نے حضور علیہ السلام نے بھی فرمایا، حضور نے فرمایا میری امت دے اندر ہر صدی دے شروع وچ ایک مجدد پیدا ہوئے گا جڑا دین نو نوے سرے تو تازگی بخشے گا۔ اور مجدد پاک نے نوے سرے تو ایک باری دین نو تازگی بخشی، جدو قوم شرک دے اندر مبتلا ہوندی جا رہی سی، بدعات عام ہو چکی سن، وہ سے پاک نے بدعات دا حضرت مجدد پاک نے بدعات دا خاتمہ کر کے اللہ دی توحید دے علم نو بلند فرمایا ہے۔ آپ دے والد گرامی فرماندے نے کہ چند باتاں آپ دے ظہور دے وقت، آپ دی آمد دے وقت جدو آپ دنیا وچ تشریف لے آئے اس وقت ظاہر ہویاں، انہاں وچوں ایک علامت اے وے اولیاء کاملین نے ساڑھے گارے چ آکے مجدد پاک دی والدہ نو مبارک بات دیتی کہ تو انو مبارک ہوئے اللہ پاک نے تو انو وقت دا مجدد عطا فرمایا ہے، مجدد عطا فرمایا ہے۔ اور آپ فرماندے نے دوسری میں بات عرض کراں، فرماندے نے کہ دوسری بات اے وے کہ جدو آپ دی ولادت باسعادت ہوئی ایک تے اولیاء کاملین نے آکے آپ دی والدہ نو مبارک دیتی، دوسرا آپ فرماندے نے میں ویکھنا پیا میرے گھر دے اندر انبیاء و مرسلین بھی تشریف لے آئے نے تو انہاں دے سرکار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی تشریف لے آئے، کملی والے آقا بھی میرے گھر چے تشریف فرما ہوئے، سرکار نے آکے میرے بیٹے نو اپنی گود چ لیا تے گود چ لے کے سرکار نے کن چ اذان آکھی۔ اللہ اکبر، کیسا مقدر ہے مجدد پاک دا کہ جنہ دے کن دے اندر اذان دے واسطے امام الانبیاء میرے اور آپ دے لجپال نبی علیہ السلام تشریف لے آ رہے نے، حسنین کریمین دے نانا تشریف لے آ رہے نے، فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے بابا تشریف لے آ رہے نے۔ اندازہ فرماؤ، اور آپ فرماندے نے میں ویکھنا کیا 70,000 ملائکہ جنہاں نے انج سبز پرچم اٹھائے نے اور وہ آکے میرے گردہ طواف پہ کر دینے تے نالے مبارکاں پہ دین دینے، ایک دوسرے نو آکھ دینے پہ سرکار دے دین دی تجدید کرن والا آج مجدد اعظم آگے آئے، آج شیخ احمد سرہندی مجدد اعظم آگے آئے۔
توجہ فرماؤ پھر کتنا عظیم مرتبہ انہاں دا ہوئے گا, کتنی عظیم شان ہے کہ جنہاں دے کن نے چاہ کے امام الانبیاء آزان دین, اولیاء آکے انہاں دے مناقب بیان کرن, اور فرشتے سبز پرچم اٹھا کے انہاں دے گھر دا طواف کرن. انہوں مجدد پاک آکھیا جاندہ ہے. اللہ پاک انہاں دی تعلیمات تو سانو سب نو مستفیض فرمائے.